آیا، نانک آیا، نانک آیا۔ پنجاب دی پچھان لاہور شہر اندر 30ویں بابا گرو نانک دیو پنجابی کانفرنس دا آغاز ہویا، جیہدے وچ لہندے پنجاب دے نال نال چڑھدے پنجاب وچ وسن والے پنجابیاں وی بھرویں رلت کیتی۔ کانفرنس دے پہلے سیشن وچ فخر زمان، افضل حیدر تے ڈاکٹر دیپک منموہن ہوراں گل بات کیتی۔ تے مینوں محسوس ہویا کہ اسیں مسلماناں نے، سکھاں نے، ہندوآں نے اک دوجے نہیں وڈھیا۔ اسیں بچیاں نوں قتل نہیں کیتا، اسیں عورتاں نوں بیوہ نہیں کیتا۔ اسیں شیخ فرید تے بابے نانک دے پیغام نوں قتل کیتا ہے۔ میری جیہڑی کتاب بابا نانک تے، اوہدے تے میں اوہدے بغداد دیاں تصویراں وی نال لائیاں نیں کہ ہر زبان جاندے سن تے ایڈیاں اوہناں، مینوں سمجھ اجے تک نہیں آئی کہ اوہناں دا استاد کون سی، اینی عقل تے اینی حکمت۔ اج دی جیہڑی کانفرنس ہے، ایہہ بہت وڈی کانفرنس ہو رہی ہے، کیونکہ تسی شاید امیجن نہ کرو کہ کس مشکل دے نال اینے ویزے ملے نیں۔ ایہدے چ کجھ پرسنل کانٹیکٹ میرا، کجھ ذاتی دوستیاں، تے اوہدی وجہ توں جا کے ملے نیں، حالانکہ کجھ نہیں مل سکے۔ اوہدا مینوں افسوس وی ہے، لیکن بہر صورت جیہڑا جتھا ہے، اوہ بہت وڈا جتھا ہے اور بہت ہی سکالر اور پروفیسر اور رائٹر اور پوئٹ اور سارا کجھ جیہڑے نیں، اوہ سارے آئے نیں۔ اپنے آپ نوں مخاطب ہندا کہ اے بابا نانک، جیہڑیاں تیریاں سکھیاواں نیں، جو توں کجھ دسنا چاہندا ایں، اوہدے چوں میں تھوڑا جیہا وی کتے حاصل کر سکاں تاں میری ایہہ پراپتی ہوئے گی۔ تسی اپنے اندر جھاتی مار کے دیکھو، کدے کدے جدوں تہانوں وقت ملے، کہ جیہڑیاں ٹیچنگ، سکھیاواں بابا نانک دیاں ہیگیاں، اسیں اوہتے کنا کو پورا اتردے ہاں اور کنا کو اسیں اوہناں نوں قبول کیتا ہے۔ دوجے سیشن وچ گرو نانک ہوراں دی بانی، پنجابی بولی دیاں اوکڑاں، پنجابی ڈرامہ، گرو نانک ہوراں دا فلسفہ، بھائی مردانہ جی تے گرو نانک ہوراں دے پیغام بارے گل بات کیتی گئی۔ اصل دے وچ رب مادھیم ہے۔ اس دنیا دے اتے جنی کدورت پھیلی ہے، نفرت پھیلی ہے، اوہنوں محبت دے رستے اتے تورن دا۔ اور جڈے وڈے سنیہے اوہ دے گئے نیں، اوہ سمجھن توں وی اسیں اسمرتھ رہ جاندے، اس کر کے کیونکہ ساڈی اپنی اوقات بہت نکی ہے۔ اسیں کدے سکھ ہو جاندے آں، کدے مسلمان ہو جاندے آں، کدے کجھ ہور ہو جاندے آں، پر جیہڑا کیندر چ اوہناں نے منکھ اساریا سی، بندہ اساریا سی، اوہ بنن توں گریز کر جاندے آں۔ اوس منکھ نوں اک صحیح سیدھ دین واسطے جیہڑا بابا نانک ہے، اوہ کی لکھدا ہے؟ کل آئی کتے مونہی، کھاج ہوا مردار گوسائی، راجے پاپ کماندے، الٹی واڑ کھیت کو کھائی، پرجا اندھی گیان بن، کوڑ کست مکھوں آلائی، چیلے ساز وجائے دے، نچن گرو بہت بدھ بھائی۔ کوئی اوستھا بدلی ہے؟ صوفیاں توں وکھ دوجے مذہباں دے منن والیاں وچ رامانند، چیتنیا، بھگت کبیر، تلسی داس، میرا بائی، ولبھ ورگے اصلاح پسنداں نے لوکائی دے ذہناں وچ مذہبی آلودگی نوں اپنے اپنے ڈھنگ نال دور کرن دی کوشش کیتی ہے۔ حالانکہ اوہناں بھگتی تحریک دے ہیٹھاں روزمرہ حیاتی وچ تبدیلی لیاؤن دی گل تے کیتی ہے، پر اوہناں دا مقصد بہتا کر کے اعلیٰ مذہبی طبقیاں، یعنی کہ پنڈت تے ملاں دے شکنجے توں نجات تے شرک ورگیاں برائیاں توں عوام نوں ہٹکیا ہے۔ ہسٹری دا سب توں وڈا سچ جاں سیکرٹ ایہی ہے کہ جنہاں لوکاں دی ہک چ دم ہویا، جنہاں لوکاں نے اوس سمیں دے وچ رہندیاں اپنی کایا کلپ کرن دے وچ سماج دے وچ حصہ پایا، چاہے اوہ کوئی سنت مہاتما سی، چاہے اوہ کوئی ٹیچر سی، چاہے اوہ کوئی ڈاکٹر سی، چاہے اوہ کوئی انجینئر سی، اوہ دنیا دے نظام دے کسے وی خطے نال سبندھت سی، اوہی سچ نے جنتا نوں ہلونیا۔ تیجے تے آخری سیشن وچ عظیم پنجابی صوفی بزرگ بابا نانک جی دی حیاتی دے مختلف پہلوآں اتے گل بات ہوئی تے کھوجکاراں دسیا کہ امن لئی اجیہے عظیم لوک کنے ضروری ہوندے نیں۔ دھنواد میں سب توں پہلاں لاہور دے لوکاں دا کرنا چاہندا۔ میں چوتھی وار تہاڈے مخاطب ہو رہیا تے اور سارے جنے بندے، جنے لوک لاہور دے نیں، لاہور پاکستان دے نیں، میں اک اک نوں جاندا۔ بشریٰ جی بیٹھے نیں پچھے، شادیہ شاہ جی بیٹھے نیں، فاروق سہیل شاید چلے گئے۔ اک اک کس کس بندے دا میں ناں لواں؟ تسیں لوک جو سانوں پیار دیندے ہو، جو ایتھے عزت دیندے ہو، اسیں اس نوں کدے وی بھلا نہیں سکدے۔ خیالی تصویر تے تھلے اک شعر درج کیتا گیا اے کہ ماں روکدے نیں تے نانک جی دے ماتا جی روک رہے نیں تے نانک جی جدوں اوہناں نوں جواباً کہہ رہے نیں کہ نہیں، میں سیوا واسطے باہر نکلنا اے، تاں تھلے جیہڑا شاعر نے شعر لکھیا ہویا اے کہ لیکن اے ماتا، خدا کے کام سے مجھ کو نہ روک، درگزر رفاہِ عام سے مجھ کو نہ روک۔ گرو نانک صاحب کہندے نیں کہ ایہہ جیہڑا کیو سچیارا ہوئیے کیو کوڑا توٹے پال، کہ آدمی سچیارا، سچا کیویں ہو سکدا، کہ دکھاں دی، کوڑاں دی پال جیہڑی اے کیویں ٹٹ سکدی اے؟ سوال کر کے تاں جواب دیندے نیں کہ حکم رضائی چلنا، نانک لکھیا نال۔ گرو نانک دیو جی جدوں گھرے جا کے پہنچدے نیں تے اوہناں دی ماں تے اوہ دادی، باپو جی ایہہ کہندے نیں کہ بئی توں بھائی اوہ ڈنگراں نوں ٹھیک طریقے نال اوتھے دھیان نہیں دتا، اوہ فلانے جٹ دے کھیت چر گئے۔ تے اوتھے جدوں جا کے دوبارہ دیکھدے نیں، اوہ چریا ہویا کھیت فیر ٹھیک ٹھاک ہویا ہوندا۔ بابا گرو نانک سکھ دھرم دے بانی نیں۔ اوہناں اک نویں دھرم دی نینہہ رکھ کے اصل وچ اوس ویلے دے ہندوآں تے مسلماناں وچکار اکٹھ یا سانجھ پیدا کرن دا جتن کیتا۔ ایہی وجہ اے کہ اوہناں مسلماناں دی زبان فارسی وچوں وا دا لفظ لیا تے ہندوآں دی زبان سنسکرت وچوں گرو دا شبد چنیا تے اک نواں لفظ واہگرو ایجاد کیتا۔ پنجابی کانفرنس جتھے بابا گرو نانک دی عظیم ہستی دا پیغام دے رہی اے، اوتھے ہی پنجاب تے پنجابی دی گل وی عام کر رہی اے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال رضوان اصغر، بھلیکھا ٹی وی، لاہور۔ نانک آیا۔